ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بڑے خوبصورت نقابت دے فرائض منظور حسین صفدر نبھا رہے ہن۔ میاں اللہ دتہ فراز کانجو ہوری ہمیشہ ہر سال اپنے مرشد دی بڑی خوبصورت حاضری پیش کردے ہن۔ تے اساں انہاں دے مرشد دی تے میاں اللہ دتہ فراز کانجو دی حاضری واسطے حاضر ہاں۔ مینوں امید ہے تسی جویں محبت دے نال آئے ہو، اونی محبت۔ تیرا جے من لویں تاں، میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض ہے۔ اخیر تک میرے نال چلنا۔ میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض ہے۔ کیہڑی؟ مرن توں پہلے سروں لہا لے جے تیرے ذمے کسے دا قرض ہے۔ مرن توں پہلے سروں لہا لے جے تیرے ذمے کسے دا قرض ہے۔ میرے ول توجہ کرنا کہ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا ہے، چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا ہے۔ لطیف، ایہہ گل خدا تے چھڈ دے۔ ہاں۔ آخری گل سنسیں تاں تینوں ہور چس آ جاوے۔ مڑ شیر سماعت۔ بھائی نہیں، ہسنا نہیں۔ مہربانی کرو، اگر شعر کجھ پسند آیا تاں تھوڑی تاڑی مارو۔ میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض ہے۔ مرن توں پہلے سروں لہا لے جے تیرے ذمے کسے دا قرض ہے۔ اور عرض ایہہ کرنا چاہنا کہ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا ہے۔ لطیف، ایہہ گل خدا تے چھڈ دے، توں جس وی مسلک دا پیروکار ہے، نماز پڑھ جوں، نماز فرض ہے۔ جس وی مسلک دا کیا بات ہے۔ توں جس وی مسلک دا پیروکار ہے، نماز پڑھ جوں، نماز فرض ہے۔ جس مقصد واسطے اج حاضری ہوئی، اس ضمن دے نال اک چھوٹا جیہا شعر تے میں اگلے شاعر نوں بلاندا پیا کہ سیک عشقے دا جرنا پوندا ہے، سیک عشقے دا جرنا پوندا ہے، اوئے مرن توں پہلے مرنا پوندا ہے۔ سیک عشقے دا جرنا پوندا ہے، او مرن توں پہلے مرنا پوندا ہے۔ ہر کہیں دے نہیں میلے لگدے، رب نوں راضی کرنا پوندا ہے۔ ہر کہیں دے نہیں میلے لگدے، ہر کہیں دے نہیں میلے لگدے، رب نوں راضی کرنا پوندا ہے۔ سامعین محترم، میری اج دی اس ادبی نشست دے پہلے شاعر خوبصورت لکھن والے نیں، تشریف لیاندے نیں اور میری گزارش تے ہر دوست عمل کرسی۔ میں چولا چھکیا کدی نہیں تے اس تائیں نوبت ہی نہ آون دیسن دوست۔ تیسرے توں چوتھا شعر پہلے پنج بندے نہ پڑھسن، میرے تے احسان ہوسی۔ لسٹ طویل ہو گئی ہے تے سینئر دوست احباب نیں، اساں انہاں نوں وی سننا ہے۔ جناب عمر فاروق، تہاڈی بھرپور تالیاں دی گونج وچ جناب عمر فاروق۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹیج تے موجود شعراء کرام، پنڈال وچ حاضرین محفل نوں عمر فاروق کمبوہ دی طرفوں محبتاں بھریا سلام۔ نبی پاک تے سوہنے اللہ دی، نبی پاک تے سوہنے اللہ دی کریے پہچان مکمل، جیندی ذات تے نازل ہویا اے فاروق قرآن مکمل۔ تے ابو بکر، عمر، عثمان، علی، ابو بکر، عمر، عثمان، علی، چارے سلطان مکمل۔ پنجاں باراں نوں جے نہ منیے، ہوندا نہیں ایمان مکمل۔ بہت مہربانی جی۔ تے تیرا گل توں مکرن گل ہی ویندا ہے، تیرا گل توں مکرن گل ہی ویندا ہے۔ میری مغل مزاج حیاتی، جھاتی مار کے پچھلیاں نبھیاں تے کر فیصلے نیں جذباتی۔ تے تے سدھراں دا شیش محل نہ ڈھا۔ میرا دلبر اندر دا گھاتی، او شالا بخت فاروق سلامت رہ نی، خالی موڑ نہ ہتھ خیراتی۔ اک بالکل نواں جیہا خیال کہ استاد رب نواز ہاشمی صاحب، بھائی عاقب صاحب، کہ میری عرضی تے اوہدی خود غرضی، میری عرضی تے اوہدی خود غرضی، دوویں چر تائیں لڑدیاں رہیاں۔ انہاں دوواں نوں ویکھ کے ہجر دے وچ اکھیں کملیاں سڑدیاں رہیاں۔ تے فاروق انکھ دیاں لوریاں تاں اسمان تے چڑھدیاں رہیاں، وت عرضیاں بہوں بے وس ہو کے منتاں تے اڑدیاں رہیاں۔ تے ڈنگ ہریم فاروق تے سنگتاں وچ، آخری شعر ٹائم دے مطابق، کہ ڈنگ ہریم فاروق تے سنگتاں وچ ڈٹھے ڈھیر مذاق وی ہوندن۔ کئی قدم رکھیندن چھنڈ چھنڈ کے، کئی شوہدے خاک وی ہوندن۔ تے پراں چھڈ تقسیم دے رولیاں نوں، پراں چھڈ تقسیم دے رولیاں نوں، کئی جفت تے طاق وی ہوندن۔ او سارے لگدے دھوکے باز نہیں ہوندے، کئی راٹ کجاک وی ہوندن۔ شعر انہاں بڑے اچھے پڑھے، لیکن تہاڈی تاڑی مٹھی۔ اک واری ہن تاڑی لایو نا انہاں دی۔